الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وصحبه الذين أوفوا عهدا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين جاءوا من بعدهم يقولون ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم الحمد للہ آج دی اس سالانہ کانفرنس دے مہمانان خصوصی مہمانان گرامی قدر تشریف لے چکے کچھ ہی لمحات تو بعد انشاءاللہ تھوڑے سامنے جلوہ گر حسن میں تھوڑے علاقے دا تھوڑا خادم بار بار تھوڑی خدمت وچ حاضری دیوڑ دا اتفاق اکثر ہوندا رہتا لیکن یہ ساڑھے پیارے بھائیوں اور دوستاں دی محبت ہے اور اللہ دی توفیق اور رحمت ہے کہ بار بار قرآن و سنت دی دعوت دی نسبت نال تھوڑے نال ملاقات کا شرف
ملتا رہتا ہے۔ انشاءاللہ تعالی مہمانان گرامی قدر اپنے خصوصی خطابات نال تانوں مستفیض فرمان گے۔ میں مختصر جہا ابتدائیہ سیرت دا عنوان بھی ہے کانفرنس دا، اور صحابہ دا مقام بھی کانفرنس دا عنوان ہے۔ میں سوچ رہا ہوں کہ تھوڑے سامنے کچھ مختصر جے وقت مقام صحابہ دے اوتے گفتگو کرا۔ اللہ مینوں توفیق دے اور سانوں سارے گل سمجھن دی توفیق دے، اور پھر صحابہ نال اللہ ساڈی محبت وچ ہور اضافہ فرمائے۔ دین دیاں ترے بنیاداں ضروری اہم جس کو بغیر ایمان نہیں بچتا، ایک توحید، ایک رسالت اور ایک صحابہ۔ توحید دا اقراری نہ ہوئے بندہ تاوی مشرک بے ایمان کافر ہے۔ اگر رسالت دے اوتے ایمان نہ رکھے تو پھر بھی مسلمان کہلاون دا حقدار نہیں۔ انہیں ہر جے صحابہ دے مقام دا معترف نہیں تو او بندہ بھی کدی اللہ تے او دے رسول دے کاغذاں وچ مسلمان نہیں ہو سکتا۔ اس واسطے ضروری ہے کہ توحید و رسالت دے نال نال صحابہ دا مقام بھی اسی پہچانے۔ آج دے اس فتنے دے دور دے اندر جتھے توحید و رسالت دا کم ضروری ہے، میں آکھدا ہوں دے نال انہیں یار صحابہ دی عزت دا دفاع کرنا بھی ضروری ہے۔ اور اے تا پھر اس واسطے بھی ضروری ہو گیا کہ وہ جڑی توحید و رسالت ہے وہ بھی اگر سانوں پہنچیے تو صحابہ دے ذریعے پہنچیے۔ یعنی حضور علیہ السلام کتنا عرصہ ہو گیا؟ 1400 سال۔ اسی آ گئے اس صدی وچ وقفہ تے غیب ویکھو۔ ادے نبوت ادے امت وچ کتنا گئے پہ ہن ساڈا 1400 سال۔ تے اسی ڈائریکٹ نبوت نو تے ویکھیا ہی نہیں، سنیا ہی نہیں، کچھ انہاں کولوں حاصل ہی نہیں کیتا۔ ڈائریکٹ اساں نوں جو کچھ ملیا ہے نبوت دی طرفوں وہ صحابہ دے ذریعے ملیا۔ ان سمجھ لو پل نبوت تے امت دے درمیان پل صحابہ۔ جلے جنگاں لگ دی نا، جنگاں تے دشمن ممالک جلے حملے کر دین تے بمباریاں کر دین، اہم جڑے ٹھکانے تے شروع بمباریاں کر دین نا، وہ پلاں تے کر دین۔ کیوں؟ جو درمیان وچ پلے ایک ادھے صوبہ ایک ادھے صوبہ، ایک آبادی ادھے ایک ادھے، ایک شہر ادھے دوسرا شہر ادھے، وچ پل نال رابطہ ہے۔ وہ پل دے اوتے حملہ کر کے انہوں تباہ کر دیں تاکہ انہاں دا آپس وچ رابطہ کٹ جائے، تاکہ ساڈا کام سوکھا ہو جائے۔ اگر تھوڑا اتفاق ہویا ہوئے یہ جی ٹی روڈ پنڈی تو پشاور آلا پنجاب سارا اگو آوے دا دریائے سندھ تے دریائے کابل کے رل کے چل دے پھر وہی اللہ دی قدرت دا نظارہ
انہاں دا پانی آپس وچ رلدا نہیں. پل نے اس کے اتنے تے پل پار اگوں کے وے صوبہ خیبر پختونخوا ہے، ادھے پنجاب ہے، ادھے صوبہ خیبر پختونخوا وچکار کے وے پل. میں گل سمجھاون واسطے مثال دیتی کہ پل دی اہمیت اتھے بھی وہ گل ہے. دشمن نے جدوں بھی حملہ کیتا ہے تو اس نے کوشش کیتی ہے اے پل تباہ کریے تاکہ امت دا نبوت نال رابطہ تے کنیکشن ٹوٹ جائے. اگر امت تے نبوت دا آپس وچ رابطہ قائم ہے تو اسی اپنے مقصد وچ کامیاب نہ ہو سکتے. اگر اسی اپنے مقصد وچ کامیاب ہونا ہے یعنی اسلام دے خلاف سازش کرنی ہے اور اندروں کھوکھلا کرنا ہے جے اسلام نو تے او تو لیبل بھی اسلام دا لاونا ہے لیکن اندروں اسلام دیاں جڑاں کٹڑیاں تو پھر او دے واسطے ایو طریقہ ہے کہ پل توڑیا جائے. امت دا صحابہ تو اعتماد اٹھایا جائے. اے دشمن دی سازش. لیکن انشاءاللہ جتنے تک رسول اللہ دا کلمہ پڑھن والے مومن مسلمان زندہ ہیں اس پل دی پہرے داری کرے سن دشمن نو منہ دی کھاوڑی پوسی کدی انج نہ ہون دیساں کہ اپنا رابطہ اپنے نبی نال توڑ بابا اس پل نو گرا کے اساں اپنی جاناں قربان کرنیاں پیاں تا کر دیساں لیکن نبوت تے امت نو رلاون والے پل نو اسی کدی ٹوٹن دیونا. آکھو انشاءاللہ کچھ آکھو انشاءاللہ زور لا کے آکھو انشاءاللہ ہتھاں نو اٹھا کے آکھو انشاءاللہ. اللہ دے بندے ہو تو صحیح بیٹھ کے معلوم ہوتا ہے جو دعوت آیا ہے مہمان اتنا لمبا سفر کر کے آئے بیٹھے. جاگو تھوڑا جا بیداری دا ثبوت دے. صحابہ کون؟ سب کو پہلے تعریف سمجھو. صحابہ کن آکھدے اے جمع ہے صحابی دی واحد صحابی او دی جمع صحابہ. نوجوانوں نے بھی نہیں پتہ ہوتا جو صحابہ پتہ نہیں کیا چیز ہے دا معنی کہ سمجھو. صحابی بمانا ساتھی رفیق دوست بیلی یار یہ صحابی دا مانا. ایک ہوئے تا صحابی جس سارے ہومن حضور دے یار تے دوست تے انہوں نے کیا رہتا صحابہ. اور جمع دا سیغا صحابی واحد دا سیغا. قریب ہو جاؤ نیڑے نیڑے ہو جاؤ. قربانی دو ٹھنڈا موسم میں لوگ باہر تنگ موسم نیڑے نیڑے ہو جاؤ. تے علماء نے اس کا معنی کیتا ہم الذین ادرکوا صحبت النبی مع الایمان. صحابی لفظ دا لغوی معنی تے ہے ساتھی یار دوست بیلی لیکن شریعت دی نگاہ دے اندر صحابی دا معنی صحابی ہوندا ہے جڑا ایمان دی حالت دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم دی صحبت پا گیا. ولو صحبت پاؤن واسطے ساری زندگی نبی کریم دی صحبت دا ہونا ضروری نہیں. صحابی بنن واسطے
اتنا ہی کافی ہے کہ کوئی بندہ جے کھلوتے ہی کدائی ایمان دی حالت چ میرے نبی دے چہرے پر انوار دی زیارت کر گیا، او بھی زمرہ صحابیت دے وچ شامل ہو گیا۔ ضروری نہیں کہ ساری زندگی حضور نال کھلوتے نے کدائی ویکھیا حضور کو تے مت زندگی موقع نہیں دیتا دوبارہ، لیکن ایک دفعہ ایمان دی حالت وچ ویکھ لیا، صحبت پا لئیے۔ ویکھنا بھی شرط نہیں کہ بعض نابینے بھی ہے نا صحابی، کہ انہوں تو نہیں ویکھیا پھر وہ صحابی دا بن گئے، مقصد ہے صحبت پاؤں۔ آپ دی رفاقت معیت تے آپ دی مجلس انہوں نصیب ہو گئی، چاہے کھلوتے ہی کیوں نہ ہوئے، لمحہ بھاری کیوں نہ ہوئے، لیکن شرط ایمان۔ بولو شرط کے دے، ورنہ ابو جہل اینڈ کمپنی تو ہر لے نبی پاک دے دائیں بائیں ہیں، لیکن اے صحابی نہیں بنے، کیوں؟ جو انہاں دے دل وچ ایمان۔ بولو تو صحیح، کوئی نہیں۔ هم الذين أدركوا صحبة النبي مع الإيمان۔ صحابی او دے جڑا ایمان دی حالت دے اندر رسول اللہ دی صحبت پا گیا، تے مومنہ دا عقیدہ ہے کہ جڑا بھی صحابہ دی نبی کریم دی صحبت پا گیا، انہوں چونکہ نسبت ہو گئی ہے نبی کریم دے نال، اس نسبت دا حیا کرنا ایمان والے تے فرض ہے۔ اور ساڈا کوئی تعارف نہیں، ابو بکر کون ہیں، عمر کون ہیں، عثمان کون ہیں، علی کون ہیں، امیر معاویہ کون ہیں، اساں نہ جاندے۔ انہاں دا تعارف جے سانو ہویا تاں کہ دی نسبت نال ہویا، نبی پاک دی نسبت نال ہویا۔ یہ تو سن اے پتہ چلیا کہ حضور دے ساتھی ہے، قرآن جو پتہ لگ گیا تے صدیق اکبر دا ہوئے جہدیاں صحبتاں دا ذکر اللہ دا قرآن بھی کرتا ہے۔ کسے صحابی دی صحبت نو قرآن نے بیان نہیں کیتا، شان تا قرآن نے بیان کیتا ہے جو صحابہ دا بڑا اچا شان ہے، لیکن کیڑا سنگ رلیا میرے نبی دے ایک کسے دے بارے بھی قرآن نہیں بیان کیتا، جے بیان کیتا ہے تا اسے دے بارے کیتا ہے جڑا ابو بکر صدیق دے نام دے نال مشہور ہے، کیونکہ اللہ دا قرآن سورۃ التوبہ دے اندر فرماتا ہے الا مجبور کی تو نے ران دے میرے نبی نو مکے وچ میرے نبی نکل آئے، اللہ فرمایا او بدبختو جے تساں نصرت نہیں کرے تے میرے نبی دی تو میں اللہ نصرت کرن واسطے کافی ہاں، تے میں نصرت اپنے نبی دی کرے سا مدد کرے سا، تے ویکھو وقت میں کیویں مدد کیتی ہے، میں اس موقع مدد کیتی ہے جدوں میں اپنے محمد کریم دے نال ابو بکر صدیق دا یارانہ جوڑ چھوڑیا، وہ لے کے نکلے حضور نو تے پھر وہ غار ثور
ویکھی نے جنہیں حج عمرہ کیتا ہے ویکھی اس بارے سو اتنے میں نہ دس سکتا کہ صدیق کون ہے اتنے اللہ تو لے ونجے تے چڑھ کے ونجو 5000 فٹ دی بلندی تے تانوں پتہ لگے صدیق دا شان کے کلا بندہ نہیں چڑھ سکدا مشقت تکلیف اتنی اونچی پہاڑی جبل سور لیکن کمال کہ بڑھاپے دی عمر دے وچ ابو بکر میرے نبی نو موڑھیاں تے چا کے جواناں دی طرح چڑھ گیا تے غار سور دے وچ پہنچا چھوڑیا اتنے وجہ پتہ لگتا ہے جو صدیق کون آ جڑے بندہ چڑھتا ہے نا اتنے نہیں سمجھ لگنی کہ صدیق دا شان کیا ہے خیر ہے اے او صحابی جدی صحبت دا اللہ ذکر کیتا اذ یقول لصاحبہ آکھو اذ یقول لصاحبہ یہ لفظ پڑھو اذ یقول لصاحبہ جڑے ویلے اتوں کافراں دا لشکر پچھوں آ گیا جاسوسیاں کریندا گرفتار کرن واسطے نبی تے صدیق نو کیونکہ چھپ کے نکلے آئے مکے دے وچوں کافراں کولوں جان بچا کے تے اے وی ثابت ہو گیا جڑا جان بچا کے نکلے او مشکل کشا بولو بولو او کسے دا حاجت روا نہیں ہو سکدا جدا میرا نبی آپ اپنی جان جو کھائے پا کے چھپ چھپ کے پیا نکلدا ہے بس ثابت ہو گیا کہ ساری کائنات دا معبود مسجود مشکل کشا حاجت روا نہ کوئی نبی ہے نہ ولی ہے نہ علی ہے نہ حسین ہے نہ ابو بکر تے نہ عمر تے نہ عثمان تے نہ کوئی اور صحابی نہ پیر سیال تے نہ دادا صاحب لاہور والے نہ شیخ عبد القادر جیلانی تے نہ با یزید بستامی کوئی بھی نہیں جو مشکل کشا حاجت روا پر نبی طاقت رکھ دے تو کون ہے ایمانی غیرت نال جواب دیو کون ہے اس صاحب نے لفظ بولیا جب وہ گھبرا رہے تھے اتوں آ گئے کافر تھے ابو بکر آخیا یا رسول اللہ ہن کے بڑسی لو نظروا الى اقدامهم لابصرونا یا رسول اللہ اے جڑے زاویے تے کھلوتے کافر خان دے منہ دے کو آ کے انہاں دا دھیان کوئی نہیں اس پاسے اے جے اگر اپنے پیراں دے پاسوں ویکھ سن تے انہاں دی ساڈے تے نظر پے کیونکہ کھلے اندر اونچائی تے غار ہے سامنے تھلے ایتھے وہ کھلے اونچے ائی سامنے تھلے غار ہے فرمایا یہ تو آ گئے یا رسول اللہ ہن کے بڑسین تے کھلے اس زاویے تے جو تلو ویکھن پیراں چوں تے اسی سامنے تے بیٹھے اسی نظر آ وسا اس ویلے جڑے ویلے گھبراون لگے اس ویلے نبی کریم صلی اللہ علیہ وسلم تسلیاں دتیاں ابو بکر نو تے فرمایا اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا ابو بکر میری جان دا غم نہ کر اللہ ساڈے نال اللہ ساڈے او ساڈے نال تے اسی اسے تے توکل تے یقین تے بھروسے کرن والے ہاں لہذا اے ساڈا بال بھی بھیکا نہیں کر سکدے اج لوگ کو تان لیندے ابو بکر صدیق دے جو اپنی جان بچا کے نکلیا تے سارا انہوں ڈر اپنی جان دا ہی نبی پاک دی کوئی فکر کوئی نہیں اس نو
اللہ انہاں دے منہ دے اوتے بجا رگڑیا قرآن وچ لفظ ہی اللہ او بولیا جس لفظ دے وچ فکر اپنی جان دی نہیں ہوندی او لفظ اوتھے بولیا ویندا ہے جس لے دوے دی فکر ہوے ایک ہوندا ہے غم او ہوندا ہے اپنی جان دا خوف جنوں آدے ہو اے اپنی جان دا ہوندا ہے جے خوف دا لفظ آوے تا اپنی جان دے خطرے ہوندے تے جے لفظ آوے حزن دا لفظ کیڑا آوے بولو بولو قرآن دا لفظ ہے حزن ہے زا نون حزن جے حزن دا لفظ آوے تا غم اپنی ذات دا نہیں ہوندا عربی وچ اے لفظ دوے دے غم واسطے بولیا ویندا ہے دوے دی فکر واسطے بولیا ویندا ہے نبی کریم اس موقع تے ایو لفظ بولیا اے نہیں آکھیا جو لا کہ خوف نہ کر خوف دا لفظ بولیں دے تا مطلب ہے جو انہوں اپنی جان دی فکر آئی لیکن اللہ دے نبی تسلی دے لگیا کیڑا لفظ بولے اللہ تحزن بولو بولو لا تحزن تو حزن نہ کر اتھاؤں ثابت ہو گیا کالے دل والے دے دل دی شرارت تے دے دل دی بے ایمانی اتھاؤں ثابت ہو گئی اللہ قرآن میں جو صدیق اکبر دے دل دیاں گوائیاں دے چھوڑیاں کہ اس غار وچ بھی دشمنانوں سامنے پہ کہ ابو بکر نو اپنی جان دی کوئی فکر نہیں سارا فکر ہاتھ محمد رسول اللہ اپنی فکر ہوندی تا کلمہ کیوں پڑھیا اپنی فکر ہویا تا ود اپنا مال کیوں لٹاویا اپنی فکر ہوندی تا مکے چوں نال کیوں لے کے ٹریا ایو جے بندے دے نال تا لوگ ٹردے ہی نہیں جے جان دا خطرہ ہوئے جو کہ اے دے نال میں بھی مفت وچ رگڑیا نہ جاواں لیکن اگر اپنی جان دا فکر ہوندا تا صدیق میرے نبی نو لے کے بھی نہ ٹریا لیکن جدوں او مکے چوں ٹور کے میرے نبی نو دشمناں دے دردے وچوں کڈ کے اس مقام سور تے غار سور دے وچ لے کے پہنچ گیا تا ثابت ہو گیا کہ صدیق نو اللہ نے پیدا ہی نبی کریم دی حفاظت واسطے کیتا صدیق اکبر نو اللہ پیدا ہی نبی کریم دی صحابہ دا مقام پہچان فیس بک کے واٹس ایپ یوٹیوب اتنا فحش مواد صحابہ دے خلاف بندہ کلپ سن نہیں سکتا کوئی انہاں دے ایمان تے گلاں کردا ہے کوئی انہاں دی امانت تے دیانت تے صداقت نو مجروح کردا ہے کوئی اپنی کالی زبان استعمال کر کے گالم گلوچ کردا ہے کوئی تبرے بازی کردا ہے کوئی انہاں دے نال اس طرح توہین آمیز رویہ اختیار کردا ہے تیرے تے میرے ایمان دا تقاضا اے ہے کہ اج اسی جویں توحید دا بیان سمجھی ودیاں کہ توحید ضروری ہے تے جویں رسالت دے نال محبت دا دم بھری ودیاں جو رسول اللہ دی عزت دا تحفظ واسطے ساڈی جان حاضر ہے میری گزارشات دا مقصد اے وے اج اے بھی سمجھ کے اٹھو جویں توحید تے رسالت دا تحفظ فرض ہے انجے یار ابو بکر صدیق تے پوری جماعت صحابہ دی عزت دا تحفظ بھی فرض ہے جنہاں دیاں گواہیاں اللہ قرآن وچ دیندا رہ گیا اج اسی کسی نوں اجازت دے سکتے ہاں کہ وہ جڑا اودے دل وچ آوے وہ بکدا رہ جائے اللہ اکبر اللہ قرآن کریم وچ انہاں دیاں تعریفاں کردا گیا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین یہ جڑا قرآن ہدایت بن کے آیا اس نو جنہاں سب تو پہلے منیا آؤ اسی تانوں انہاں دیاں صفتاں پڑھ سنائیے وہ پہلے منن والے کون صحابہ بولو کون جلے قرآن اترے تا کو صحابہ ہی ہیں اسی تو ہن پہ پیدا ہوندے ہاں قیامت نہیں اگلیاں نسلاں تا بعد وچ پیدا ہو سن میرے نبی دی زبان وچوں جے ڈائریکٹ کسے قرآن سنیا تا صحابہ دی جماعت آئی اللہ انہاں دیاں تعریفاں کردا ہے الذین یؤمنون بالغیب وَيُقِيمُونَ الصَّلَاةَ
ينفقون اے اوویں جنہاں ویکھیا بھی نہیں اللہ نو لیکن وقت بھی ایمان لیاں اساں تو نے دلا سارے جو پچھلے کئی منی بدن تے چلو اسی من گئے تے او تا پہلے آن من والے کیونکہ رسول اللہ دا ورنہ موسیٰ علیہ السلام بھی یہ گل کیتی ہے جو اللہ نو منو او میری قوم والے ہو تے قوم کیا کیا جتنے تائیں اس رب نو سامنے نہ لے آ کے کھلا رہے سانو یقین نہیں ارین اللہ جہرتن اللہ سانو سامنے لے آ کے وکھا تاں اسی مندے ہاں اے اصحاب موسیٰ دا حال تے جواری آوے اصحاب محمد رسول اللہ دی تا اتھے نبی کریم ابو بکر دے سامنے گل کر دین اللہ دی توحید دی فرمایا مجھے دے سامنے گل کی تھی اس میرے کو کچھ نہ کچھ ٹائم منگیا لیکن اس دھرتی وچ کلا ابو بکر ہے میں جو آکھیا نا کہ میں اللہ دا نبی ہاں انہاں فوری آکھیا وقت میں تہاڈا پہلا صحابی اتھائی پیر تے کھلوتے من بن دیکھ پھر باقی حضرت بلال تبدیل ریٹتے نا لٹا آہد دیا صداواں لیندے ہیں اللہ نو لٹھائی لیکن وطری من لے تے منیا تے پھر اتنیاں او دے واسطے مشکلات برداشت کی خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے خدا دے دین نو دنیا تے چمکایا خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے لکھاں بھلیاں اتے پھٹکاں نو رہ لایا صحابہ نے لہو مکے دے بازاراں دے وچ چلدا رہیا کہندا او لہو مکے دے بازاراں دے وچ چلدا رہیا کہندا بدن تپدے انگاراں دے اتے چلدا رہیا کہندا او کیڑا بھارا جیڑا نہیں چایا صحابہ نے خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے خدا دے دین مشکلات برداشت کر کے جے رنگ لائے کسے تو وہ لوگ جنہوں نے صحابہ کرام آکھیا ساڈے تے ماں پیو مسلمان ہیں اسی انہاں دے گھر جمے اسی مسلمان بن گئے ساڈا کیڑا کمال ہے کوئی ہے ساڈا کمال سن کسی دوسرے شہر والے کی تصدیق کرنی پئی جو اسلام ایک مذہب ہے تے کیوں جے ہوندا سن کو دسو نا نا سنتا مفت چ مل گیا لیکن سارا خون لگا ایمان دے اوتے تے صحابہ کرام دا لگا سبحان اللہ اللہ اکبر تے منیا بھی خدا دی قسم ہے انہاں انج نہ جو حق ادا کر الذين يؤمنون بالغیب موسیٰ علیہ السلام کے ساتھیاں کیا کہ اللہ بھی کھاتا مندیاں انہاں ویکھے ہی نہیں تے پھر بھی جانا لٹا چھوڑا اگے اللہ کے فرمایا یقیمون الصلاۃ اے نماز قائم کرن والے اٹھے ایک سجدے دا حکم دیتا موسیٰ علیہ السلام اپنی قوم نو جو بیت المقدس دے دروازے دے وچ داخل ہو جاؤ سجدہ کرے دیا انہاں اس ایک حکم نو بھی نہ منیا ایک سجدہ بھی نہ کیتا لیکن صحابہ کرام نے اتنے سجدے کیتے کہ جنگ دے میدان دے وچ بھی کدی اللہ دی نماز نو قضا نہیں کیتا وَمِمَّا ينفقون او مال خرچ کریں دے رہ گئے اللہ دے راہ تے موسیٰ علیہ السلام اپنی امت نو آکھیا مال خرچ کرو انہاں آکھیا اللہ غریب ہو گیا جو ساڈے کولوں منگنا شروع کر دیتا انہاں اللہ نو فقیر ہون دا تانا دے چھوڑیا او موسیٰ علیہ السلام دے صحابیان یعنی انہاں دے
صحابہ نو آخیا مال خرچ کرو. حضرت عمر ادھے گھر دا سامان پیش کر دیتا. ابو بکر پورے گھر دا سامان پیش کر دیتا. حضرت عثمان نے 900 گھوڑے اللہ دی راہ وچ وقف کر چھوڑے. 900 اٹھ تے 100 گھوڑا یعنی 1000 سواریاں جہاد واسطے دے چھوڑیاں. پھر اپنے سکے جڑے سونے دے تقریباً 5.5 کلو سونا. کتنا؟ او سکے آن سونے دے انجے حضور جڑے چندے دی اپیل کیتی تے لیا کہ انہاں میرے نبی دی چھولی چپائے. میرے نبی اپنی چھولی جو میں الٹ پلٹ کریں دن ہاتھ دے نال ان اتا لیاں دن دے وقت سٹیں دن دے وقت چین دن دے وقت سٹیں دن دیں گے. فنصر رسول فنصر فی حجر رسول اللہ. میرے نبی ایک گل کی تھی اس موقع تے فرمایا ما ذر عثمان ما عمل بعد هذا. او دنیا والو میرے عثمان نے آج اتنی بڑی نیکی چکی دی کہ آج تو بعد اگر میرا عثمان مردے دم تائیں کوئی ایک نیکی بھی نہ کرے تاہی عثمان نو اس دے کسے عمل نے نقصان نہیں پہنچا سکنا. ایک عمل ہی ہوتا اتنا غالب ہو گیا ہے کہ ایو عمل عثمان نو جنت دے وچکار والے کر لے سی. انہاں کیا کیا اب موسیٰ علیہ السلام آیا جو اللہ فقیر ہے ساڑھے کو مگدہ انہاں الٹا اللہ نو فقیر ہون دا تانا دیتا. یہ 3 صفتاں بیان کی دیا. میں سورۃ البقرہ شروع تو پڑھدا پیا. الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون. یؤمنون بالغیب دے وچ اللہ صحابہ دے ایمان دی گواہی دتی. یقیمون الصلاۃ دے وچ صحابہ دے اعمال دی گواہی دتی. تے مما رزقناہم ینفقون جو صحابہ دے اخلاق دی گواہی دتی. صحابہ دے ایمان دا گواہ بھی کون ہے؟ اللہ. بولو شاباش. تے صحابہ دے اعمال دا گواہ بھی کون ہے؟ اللہ. تے صحابہ دے اخلاق دا گواہی کون ہے؟ اللہ. تو تم کیا چاہیے لوگاں نو آج یہ بہت بڑا ایک فتنہ ہے تشکیک. فتنہ تشکیک یہ سمجھو کہ یہ بڑا ڈائریکٹ کوئی بندہ آ کے ابو بکر کوئی شے نہیں ہم کہیں گل کرن دے یہ اوکھا کام ہے. کوئی اٹھے ڈائریکٹ آ کے عمر ہے یہ عثمان ہے یہ فلاں اوکھا کام ہے. ڈائریکٹ کوئی اٹھے قرآن غلط ہے معاذ اللہ ہے یہ کوئی کر سکتا ہے ڈائریکٹ حضور دی ذات تے صحابہ تے ڈائریکٹ کوئی نہیں کر سکتا کیونکہ یہ سارا مسلمان معاشرہ. اس واسطے فتنہ آج کل جڑا چل رہا نا انہوں سمجھو فتنہ اے چل رہا ڈائریکٹ انکار نہیں ہو رہا صحابہ دا قرآن دا نبوت دا رسالت دا توحید دا. آج کل فتنہ اے چل رہا سمجھو توجہ کرو سارے فتنہ اے چل رہا جو انہاں اسلام دیاں بنیادی چیزاں دے بارے لوکی نوجواناں نو شک کے چھپا رہے ہیں. ڈائریکٹ انکار نہیں کر رہے کہ کر رہے ہیں کئی گل نہیں کر دیتی نا کہ اگلا شک کے چھپا یار گل تو اس بندے کی تھی واقعی یار میں پتہ کرے سا جو حضرت ابوبکر ہیں جو کریں دے ہوندے ہیں حضرت عمر ہیں جائیں حضرت عثمان ہیں جائیں امیر معاویہ ہیں کریں دے ہوندے ہیں. یعنی ایسیاں گلاں پھیلا دتیاں گئیاں معاشرے چ مسلمان ماحول چ کہ جے نال شک پیدا ہو رہا اللہ اکبر صحابہ دے بارے توحید دے بارے رسالت دے بارے. آج دے اس فتنے دا علاج کرنا ہے اساں تے اپنے دل وچ ایمان نو پکا کرنا ہے کہ سانو صحابہ دے بارے کوئی شک. ماشاءاللہ حضرت صاحب تشریف لائے ہیں حضرت مولانا مفتی کفایت اللہ صاحب ایمان افروز کتاب فرمائے سن. میں آخری 5 منٹ لا رہا توجہ دے کرو.
ہے نہیں توجہ؟ اونچا ہاتھ کھڑا کرو جنہاں دی ہے توجہ. میرا بیان ہے خوشاب شاید اگلے انتظار میں فون پہ کر دیں، لیکن میں آتا نہیں میں کوئی گل تو سمجھا کے اٹھی ہوں انجے مگر بھی نہ لا دیوا نا. گل سنو میری آخری 5 منٹ خلاصہ. سبحان اللہ. یہ میری گل کا خلاصہ ہو گیا جی کہ صحابہ دے بارے اسی اپنے دل وچ کسی قسم دا شک پیدا، بولو بولو، شک پیدا نہیں کرنا. وہ دی وجہ کیا؟ وجہ سنو. وجہ یہ ہے کہ صحابہ صحابیت دا مقام کسی عمل دی وجہ تو اللہ دیتا ہی نہیں کہ انہوں نے نمازیں ڈھیر پڑھی ہوئے کسی تے اللہ آکھے ہوئے چل بھائی تو صحابی بڑھ جا. کوئی تہجد بم پڑھ دو ہوئے تے اللہ نو پسند آ گیا ہوئے تے اللہ آکھے ہوئے چل بھائی تو صحابی. تیری تہجد میں صحابی دا مقام عمل کر کے صحابہ نو ملے ہی نہیں. آپ صحابی عمل دی وجہ تو بڑھیا ہی نہیں. صحابی کیویں بڑھدا ہے سمجھ. صحابی عمل کر کے نہیں بڑھدا. صحابی بڑھدا ہے کوئی تا اللہ دی توفیق رضا اور اللہ دے انتخاب نال بڑھدا. اللہ جنوں چاہیا جے دل دیاں صفائیاں ستھرائیاں اللہ ویکھیاں کیونکہ وہ علیم بذات الصدور ہے. جس نو چاہیا میرے نبی دی خدمت وچ پہنچا چھوڑا. یہ ان گل تو سمجھ نہیں. صحابی اللہ دے انتخاب نال بڑھدے. بولو صحابی کیویں بڑھدے؟ اللہ دے، سارے بولو اللہ دے انتخاب نال. صحابی کوئی بھی عمل دے نال نہیں بڑھیا. یہ گل سمجھ نہیں. ہن اگلی گل سنو. جدا عمل دے نال صحابی بڑھیا ہی نہیں تے پھر اے بحث کرنا ہی فضول ہے جو فلانا ہن کریندا ہی، فلانے دے عمل غلط ہے، فلانے جنگ کیتی، فلانے اے کیتا، فلانے تبرع کیتا، فلانے سب و شتم کیتا، فلانے اے کیتا او کیتا. اوے صحابہ دے عملاں تے بحث تا کرنا جدوں عملاں دی وجہ تو صحابی بنے ہوے نا. جدوں اللہ انہاں نو عملاں دی وجہ تو صحابی بنایا ہی نہیں تے پھر صحابہ دے عملاں دے نال بحث کرنا کبھی مومن بندے دا کام ہو. ایک گل نقطے تو سے یاد رکھیں. جڑا بندہ بھی بحث کرنے لگے تو اسی دی بنیاد نو پکڑنا تے آکھنا ہے او میاں عمل دی بحث تو کیوں کردا ہے میرے نال؟ اے دس کوئی عملاں تے صحابی بنیا او عملاں نال بنے ہی نہیں. انہاں نو اللہ چن لیا. جنہاں نو اللہ چن لیا تینوں تے کے اعتراض. اچھا ہوا کہ نہیں تے فلانی حدیث تے فلانی روایت تے فلانی تاریخ وچ آ گیا جو فلانے ہن کیتا اے کیتا او کی. ان اگلی گل کر. اچھا ٹھیک ہے یار تیری مان لئی جو ہے نہیں کیتا ہن کیتا تا اللہ دا نقصان کیتا نے نہ تیرا تے کوئی نہیں کیتا. اگر کوئی صحابہ کیتا بھی ہے تے کیدا نقصان کیتا ہو سی یا او دے رسول دا معاذ اللہ اگر من لیا جائے تے جدا اللہ تے او دے رسول دا نقصان کیتا نے بالفرض تے او تا قرآن چاہتے ہیں جو میں معاف کر دیتا رضی اللہ عنہم و رضوان. جنہاں دا نقصان کیتا نے جدا او راضی ہو گیا تیرا تا کیتا ہی کوئی نہیں تو کیوں ناراض؟ تیرا نقصان تا صحابہ کیتا ہی کوئی نہیں تو کیوں ناراض بندہ امیر معاویہ تھے؟ او تینوں کے پرابلم ہو گیا اما عائشہ صدیقہ دی صداقت تے. او تینوں کے اعتراض ہو گیا ابو بکر صدیق دی طہارت اور صداقت تے. او تینوں کے اعتراض ہے عمر فاروق دی عدالت تے. او تیرا کیڑا اعتراض ہے عثمان دی سخاوت تے شان تے. او تیرا کیڑا اعتراض ہے امیر معاویہ دے تدبر تے سیاست تے. تو اپنی زبان بند کر لے کیونکہ اگر امت محمدیہ وچ شامل ہونا چاہنا ہے تو اللہ او دی شرط لا چھوڑیے قرآن وچ کہ محمد پاک دی امت وچ میں اسے دا نام لکھنا ہے جڑا میرے پیغمبر دے صحابہ دا نوکر بن گیا. میں دلیل دے کے اٹھساں آخری 2 منٹ رہ گئے. اے سپارہ 28 سورت دا نام ہے حشر. بولو سورت دا نام. آیت نمبر 8 9 10 کتنی آیتاں؟ ان ترائے آیتاں دے وچ اللہ نے امت محمدیہ دے ترائے طبقے بیان فرمائے. للفقراء المهاجرين الذين اخرجوا من ديارهم واموالهم يبتغون فضلا من الله ورضوانا. اس امت دا پہلا طبقہ او صحابہ جنہاں اوکھے
پسند نہ چھوڑیا تے مکے دے وچ اوکھا ویلا برداشت کیتا تے وقت انہاں کڈ چھوڑیا مکے والیاں تے ہجرت کر گئے. اے پہلا طبقہ انہاں دا نام ہے مہاجر. بولو شاباش نام کیا ہے؟ امت کے پہلے طبقے کا نام بولو کیا ہے؟ مہاجرین یعنی ہجرت کرنے والے ایک طبقہ ہو گیا. دوسرا طبقہ آیت نمبر 9 دے وچ والذین تبوأوا الدار والایمان من قبلهم يحبون من هاجر إليهم ولا يجدون في صدورهم حاجة مما أوتوا ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة. دوسرا طبقہ انہاں مہاجران دی مدد کرن والا انصار. انہیں رکھے نائے آپ کو انصار. سارے بول سو. پہلے طبقے دا نام دوسرے دا نام اے جڑے مدینے چاہے جنہاں انہاں مہاجران نو سنبھال لیا انہاں سارا کچھ ونڈ کے انہاں نو ادھا ادھا تقسیم کر دیتا. ایک موقع تے عبد الرحمن بن عوف دے نال حضور نے بنایا نا بھائی بھائی چارہ قائم کیتا جو تو فلانے دا بھائی ہو گیا. ایک مہاجر تے ایک انصاری دو رلا چھوڑے. اس انصار نے اپنی جائیداد ونڈ چھوڑی. ادھی میری ہو گئی ادھی تیری ہو گئی. دکاناں ونڈ چھوڑیاں مکان ونڈ چھوڑے. تے عبد الرحمن بن عوف جڑے ہجرت کر کے آئے ہیں جڑے اشرا مبشرہ ہی چھوڑے انہاں دے نال حضور نے رلایا. ایک صحابی نو غالباً انہاں دا نام ہے حضرت سعد. شروع چ آندا ہے میرے مکمل ذہن چ نام اتر گیا. حضرت سعد رضی اللہ تعالی انہاں تے انہاں نے رلایا. انہاں آکھیا عبد الرحمن بن عوف بھائی چونکہ حضور نے سانو آپس وچ بھائی بنایا ہے. اے دکاناں ادھیاں میری ہو گئیاں تے ادھیاں تیریاں ہو گئیاں. اے زمین ہے ادھی میری ہو گئی تے ادھی تیری ہو گئی. اے میرا پیسہ ہے ادھا میرا ہو گیا تے ادھا تیرا ہو گیا. اے میرا سونا ہے ادھا میرا ہو گیا تے ادھا تیرا ہو گیا. لیکن حق مکا چھوڑی اس صحابی نے اس موقع تے ونڈ کریندیاں اخیر تے دن میریاں دو بیویاں تے تہاڈا نکاح نہیں ہویا. اللہ دوواں وچوں ایک نو پسند کر لو جے تے ہاتھ رکھو میں طلاق چا دے ساں تے تہاڈے نال نکاح کروا چھوڑا. ایسی قربانی دی مثال دنیا چ کدی سنی نے؟ اے مثال مل سی تے غلامان محمد چوں مل سی. اے دل دے سچے جنہاں میرے نبی دے اشارے تے اپنے گھر بار نو جدا جدا ادھو اد کر کے دے چھوڑے. یہ دو طبقے ہو گئے امت دے. تے تیسرا طبقہ آ گیا والذین جاءوا من بعدهم یقولون ربنا اغفر لنا ولإخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل في قلوبنا غلا للذین آمنوا ربنا انك رؤوف رحیم. فرمایا اس امت دا تیسرا طبقہ او لوگ سارے ہونے جڑے انہاں دو طبقیاں تو بعد آئے یعنی مہاجرت انصار تو بعد قیامت تک آون والی ساری امت جیڑی ہے یہ تیسرا طبقہ ہے امت دا. اللہ انہاں دے وچ تک قیامت دے منکر بھی ہیں انہاں دے وچ تا صحابہ دے منکر بھی ہیں انہاں دے وچ تا توحید دے منکر بھی ہیں انہاں دے وچ تا فلاں تے ایمان تے کلمے دا دعویٰ کر کے بڑے خرابیاں تے گمراہیاں وچ پون والے بھی لوگ انہاں وچ ہیں. کہ تو آکھیا جو سارے امت کوئی نشانی تا دس نا جو سن پتہ لگے جو امت دا صحیح بندہ کیڑا ہے. اللہ فرمایا میں ضرور دسدا نشانی انہاں دی اے ہونی ہے جڑے انہاں تو بعد آونے لیکن انہاں دی نشانی اے ہونی ہے یقولون او آکھ دے اس نے اپنی دعاواں دے وچ ربنا آکھو ایمان والے منگدن تک یہ دیکھو ڈائریکٹ منگدن کوئی واسطہ وسیلہ یہ بھی مسئلہ سمجھو واسطے وسیلے اللہ کوڑی نے اللہ
اللہ شاہ رگ تو نیڑے ان واسطے وسیلے پاون دی لوڑ ہاں انہاں دی نشانی ہو سی جو آدے ہو سن ربانا یعنی موحد ہو سن پہلی گل تے وے تے دوسری گل لے وے متقی وی ہو سن تے اکثر اغفر لنا اسی گناہاں تو بڑا بچ بچ کے زندگی گزاری ہے لیکن انسان ہون دے ناتے جڑے ساڈے کول مت بھی کوئی خطا ہو گئی سانو معاف چا کر تو رحمت اپنی ساڈے تے چا وسا تے معاف کر تے اگلی دعا او اے منگدے ہو سن غور کریا ہے توجہ کریا ہے بڑی اہم گل ہے او دے ہو سن والے اخواننا الذین سبقونا بالایمان اللہ سانو بھی معاف کر تے انہاں نو بھی معاف کر جڑے ساتھوں پہلے مومن ہو گئے یعنی صحابہ واسطے دعا کرن والے انہاں دی نشانی ہو سی تے ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا اتھے تا جناب سین بھی کھلوتا آتا ہے جو میں صحابہ والا حد ہو گئی ہے اتھے شین والے بھی آتے جو اسی صحابہ والے لوگ ساڑھے تے انجے بہتان لے دے نسی صحابہ نو مندے ہیں وہ زد تے ہٹ دھرمیے چ آ گئے اللہ کو پہلے سارے انتظام قرآن چ کر کے رکھے کہ اگر کوئی بندہ گستاخی بھی کرے وقت بھی آکھے جو میں صحابہ نو مندہ تا چیک کرن دا میں تو انو ایک ٹیسٹ کر دے چھوڑا وہ لال ویا ذرا اس بندے نال پتہ لگ ویسی جو صحابہ نو منن والا ہے یا وہ سنو کیڑا ٹیسٹ کرے فرمایا وہ اے وے تھرمامیٹر اے وے چیک کرن والا امت دا بندہ ہے یا نہیں ان کر کے چیک کرنا نہیں کیونکہ انہاں دی نشانی اے ہونی ہے کہ او آدے اس نے اللہ سانو بھی معاف کر ساڈے پچھلے نو بھی معاف کر لیکن اگلی گل اے کریں دے اس جو ساڈے دلاں دے وچ انہاں دے بارے کوئی کھوٹ پیدا نہ فرماوی کیڑی بڑی نشانی ہے کہ امت چ او شامل ہو سکدا جے دے دل وچ صحابہ دے بارے کھوٹ تے جڑا کھوٹ رکھی وی ودا ہوے ابو بکر دے بارے عمر عثمان علی معاویہ عائشہ دے بارے سعد بن ابی وقاص ابو موسی اشعری دیگر جتنے مغیرہ بن شعبہ وغیرہ انہاں دے بارے کھوٹ وی دل وچ رکھی ودا ہوے تے آکھے میں مومن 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 آکھن نال کوئی مومن نہیں بندا مومن اسے بننا ہے تے امت وچ اسے شامل ہونا ہے جڑا آسی تاں پیچھے لیکن پہلے دے بارے اپنے دلاں نو صاف رکھسی ٹیسٹ کرتے نشانی تھرمامیٹر اگر کسی کا ایمان چیک کرنا ہوئے تب ایک جو ہے صحابہ دے بارے دا کے خیال ہے اگر صحابہ دے کردہ ہوئے بک بک تے تو کوئی تاخیر نہ کرتے سارے عام آکھ دے کیڑا صحابہ دے ایمان دا منکرے انہیں لائن تے منتق تے کافر تے دشمن صحابہ دا جنہیں ابو جہل ہا جنہیں مشرقین مکہ ہیں کیونکہ انہاں میرے نبی نو بے وقوف میرے نبی دے صحابہ نو بے وقوف آکھیا اللہ آکھیا تسی بے وقوف ہو سمجھ آ گیا جڑا صحابہ دی توہین کرے جنہ لفظہ نال کرے سی جواب انہوں اسے لفظ نال دیتا ویسی اگر کوئی صحابہ نو بے وقوف آکھے اللہ آکھیا تسی بے وقوف ہو تے پھر اس سے دوتے آ جا کوئی صحابہ نو آکھے مرتد جواب میں اسے مرتد کہا جائے گا جو صحابہ کو منافق کہے گا جواب میں اس کو منافق کہا جائے گا اور جو صحابہ کو کافر کہے گا جواب میں اس کو بھی کافر کہا جائے گا گل ٹھیک کی تھی کہ غلط کی تھی کسی فرقے دا نام شان تک نہیں لیا گل فقیر دی ہے بھویں میرا باپ ہوئے تے صحابہ دی گستاخی کرے تے بے ادبی چا کرے میں اس کو بھی سر عام کافر کہہ دوں گا بات کسی فرقے کی دھڑے کی جماعت کی نہیں ہے بات رسول کی ہے جڑا صحابہ دا نو کرے وہ ساڈا بھی سبحان اللہ امام ہے تے جڑا صحابہ کرام دی نوکری نہیں کر سکدا ساڈے گھر وچ وہ بالکل فارغ ہے اللہ عمل دی توفیق نصیب فرمائے وآخر دعوانا الحمدللہ